السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جاگ دے پہ ہونا انشاءاللہ جیدے سینے اندر اللہ دا پیار ہے ذرا سجا دے چکو ہے ماشاءاللہ۔ جیدے سینے اندر کالی کملی والے دا پیار ہے کھبا بھی چک لو تے بیداری واسے جیدے سینے دے اندر نبی دے یاراں دا پیار ہے اپنی جگہ دے کھڑے ہو جو نعرہ تکبیر، کھڑے ہو کے بیدار ہو کے نعرہ تکبیر۔ عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مسلک حق، مسلک اہل حدیث، نعرہ تکبیر۔ نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عظمت اور آپ دی شان نے حوالے نال بہت ہی خوبصورت کلام پیش کروں گا اور آپ دی توجہ چاہوں گا۔ میں شکر گزار ہوں اہل حدیث یوتھ فورم سٹی گجرانوالہ جنہوں نے آپ جیسے نیک دوست احباب کی زیارت کا موقع نصیب فرمایا ہے، تو بڑی توجہ کے ساتھ محبت کے ساتھ سرکار علیہ السلام کی نعت سماعت فرمائیں۔ چڑھے چنا چڑھے چنا تے کر روشنائی، چڑھے چنا تے کر روشنائی، تے نہ کر مان گنیرا، چڑھے چنا تے کر روشنائی، تے نہ کر مان گنیرا، تیرے جتن تے چند پہ چڑھے سے کہ سانو مدنی باج ہنیرا، تیرے جتن تے چند پہ چڑھ سے سانو مدنی باج ہنیرا۔ آؤ دعوت اہل حدیث کیے تاجدار انبیاء دا پیغام بڑی محبت نال سنجیدہ ماحول دے نال، نبی کی غلامی میں آ کر تو دیکھو، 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 ملے گا سکون آزما کر تو دیکھو، ملے گا سکون آزما کر تو دیکھو، نبی کی غلامی میں آ کر تو دیکھو، نبی کی غلامی میں آ کر تو دیکھو، اور ملے گا سکون قلب و جان کو تمہارے، ملے گا سکون قلب و جان کو تمہارے، ملے گا سکون قلب و جان کو تمہارے، درودوں کے نغمے سنا کر تو دیکھو، درودوں کے نغمے سنا کر تو دیکھو، درودوں کے نغمے سنا کر تو دیکھو، غلام آقا کی غلامی میں آ کر تو دیکھو، نبی کی غلامی میں آ کر تو دیکھو، ملے گا سکون آزما کر تو دیکھو، نبی کی غلامی میں آ کر تو دیکھو، آقا کی غلامی میں آ کر تو دیکھو، اور صحابہ ہمارے
ہمیں جان سے پیارے صحابہ ہمارے ہمیں جان سے پیارے صحابہ ہمارے ہمیں جان سے پیارے صحابہ کا نعرہ لگا کے تو دیکھو صحابہ کا نعرہ لگا کر تو دیکھو نبی کی غلامی میں آ کر تو دیکھو نبی کی غلامی میں آ کر تو دیکھو نبی کی غلامی میں آ کر تو دیکھو ملے گا سکون آزما کر تو دیکھو ملے گا سکون آزما کر تو دیکھو نبی کی غلامی میں آ کر تو دیکھو اور جاندیاں دو جملے پیش کروں گا تے اجازت چاہواں گا جنہیں سینے اندر سیدنا ابو بکر دا پیارے منوں خوش کرن واسطے نہیں اج چوک گھنٹا کر دے اندر پتہ چل جائے نبی دے وفادار ساتھی سیدنا صدیق اکبر نو منن والے اہل حدیث نے میں جملہ پیش کراں گا علماء کرامی سامعین حضرات اے آخر تے جملہ سن کے دوویں ہاتھ اٹھا کے کہیں گے سبحان اللہ توجہ نال منو تا گل میری ساری سچیے منو تا گل میری ساری سچیے وہی گل ساری سچیے منو تا گل میری ساری سچیے وہی گل ساری سچیے سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں عائشہ دے بابا دی سرداری سچیے منو تا گل میری ساری سچیے میں گل ساری سچیے منو تا گل میری ساری سچیے میں گل ساری سچیے سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں عائشہ دے بابا دی سرداری سچیے منو تا گل میری ساری سچیے میں گل ساری سچیے یارا تو خفا نہیں ہو سکتے یارا تو خفا نہیں ہو سکتے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکتے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکتے یارا تو خفا نہیں ہو سکتے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکتے آقا دے یار سارے پیارے نے سارے آقا دے یار سارے پیارے نے سارے آقا دے یار سارے پیارے نے سارے رب دے قرآن دی گواہی سچیے منو تا گل میری ساری سچیے وہی گل ساری سچیے قسم خدا دی گل ساری سچیے وہی گل ساری سچیے سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں عائشہ دے بابا دی سرداری سچیے منو تا گل میری ساری سچیے میں گل ساری سچیے اور کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ موٹیاں دے چوکگا رچ پہنچایا موٹیاں دے چوکگا رچ پہنچایا اس محفل دار خدا نے فرمایا موٹیاں دے چوکگا رچ پہنچایا اس محفل دار خدا نے فرمایا اچھیاں نوابہ وچوں سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں سارے صحابہ وچوں عائشہ دے بابا دی سرداری سچیے
ता गल मेरी सारी सच्ची है, सारी सच्ची है वे गल सारी सच्ची है, मनो ता गल मेरी सारी सच्ची है, सारी सच्ची है वे गल सारी सच्ची है, कसम खुदा दी गल सारी सच्ची है, कसम खुदा दी गल सारी सच्ची है, सारे सगाबा विचों उचियां नवाबा विचों आशा दे बाबा दी सरदारी सच्ची है, मनो ता गल मेरी सारी सच्ची है, सारी सच्ची है वे गल सारी सच्ची है, सारी सच्ची है वे गल सारी सच्ची है, कसम खुदा दी गल सारी सच्ची है, सारी सच्ची है वे गल सारी सच्ची है।